تسلیما۔ درود پاک۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد و اصحاب سیدنا مولانا محمد وبارک وسلم وسلم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، وعلی آلک و اصحابک یا امام الانبیاء والمرسلین۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا حضور سرور کائنات، منبع جود و سخا، پیکر لطف و عطا، آفتاب ہدا، احمد مجتبیٰ حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد، اج دی تقریب سعید بزم مسعود محفل ذی قدس مجلس ذی شرف ختم قرآن پاک اور لیلۃ القدر دے حوالے نال منعقد دے۔ دعا ہے کہ جنہ حضرات نے شرکت کیتی ہے، جنہ حضرات نے حافظ صاحب دی خدمت کیتی ہے، جنہاں نے قرآن سنایا ہے، جنہاں نے قرآن سنا ہے، ساراں دی بالخصوص فقیر غلام قادر صاحب دے طرفوں خصوصی تعاون 800 روپے والی کلو برفی دا جڑا ساری اس مسجد دے وچ پہلی مرتبہ اسانوں میسر آیا ہے اج دی رات، انہاں دی اس خدمت سمیت دعا ہے کہ اللہ تعالیٰ اپنی بارگاہ دے وچ قرآن سننا سناونا ساڈا اس وقت اتھے باہمنا، جڑے حضرات تھوڑی دیر جاگن یا پوری رات جاگن، انہاں دا جاگنا اپنی بارگاہ دے وچ اللہ تعالیٰ منظور، مقبول اور ماجور فرماوے۔ بلا تمہید مختصر جائیں چند مسائل میں تھوڑے گوش گزار کر دیساں۔ لیلۃ القدر دے حوالے نال حضور صلی اللہ علیہ وسلم تو دو روایتاں مل دیاں۔ ایک اے وے کہ آپ نے فرمایا کہ لیلۃ القدر نو آخری عشرے دے وچ تلاش کرو، آخری دہاکے وچ 20 تو 30 تک۔ دوجی روایت اے وے کہ آپ علیہ السلام نے فرمایا کہ لیلۃ القدر نو آخری عشرے دیاں تاک راتاں دے وچ تلاش کرو، 21، 23، 25، 27، 29۔ حضرت ابی بن کعب، حضرت غوث اعظم اور حضرت امام اعظم، یہ ترائے بڑیاں ہستیاں یہ فرمائندیاں ہن کہ اگر اسانوں کتھیں قسم چاہ کے آکھنا پوے کہ شب قدر اور لیلۃ القدر 27 رمضان المبارک دی رات ہے، تساں قسم چاہ کے آکھ ویسوں کہ لیلۃ القدر دی در حقیقت رات 27 رمضان المبارک دی رات ہے۔ یہ نہ کہہ قسم چاہ کے آکھ ویسوں، اور ہستیاں بھی بڑی ہیں، اڈو امام بڑے اور اڈو غوث اعظم یہ ہستی بھی بڑی ہے، ابی بن کعب وہ صحابی بھی بڑے۔ ایک دوسرا اج دی اس مبارک رات نو اللہ تبارک و تعالیٰ دے فرشتے زمین دوتے نازل تھینے، یہ کوئی اخباری اور رسالے دی گل نہیں بلکہ قرآن شریف دی گل ہے۔ تنزل الملائکۃ والروح، فرشتے نازل ہوتے ہیں، والروح اور روح الامین یعنی جبرائیل امین اس رات۔ یہ قرآن شریف دے وچ موجود ہے، واضح ترجمہ ہے اس دا۔ تے نازل کیوں تھی نے اس دی وجہ کہ وے کہ اس واسطے نازل ہوندے ہیں کہ اس واسطے نازل ہوندے ہیں کہ
اللہ تبارک و تعالیٰ نے اساڈے تھوڑے عیب فرشتاں تو چھپا کے رکھے. لوح محفوظ دوتے ہر شے لکھیے، ہر بندے دیاں نیکیاں اور ہر بندے دیاں برائیاں. فرشتے نیکیاں جس وقت پڑھ دن تے ورق ختم تھی ویندہ ہے، صفحہ ختم تھی ویندہ ہے، اگو برائیاں والا چیپٹر اور باب شروع تھی ون لگ دے تو اللہ تبارک و تعالیٰ او چھپا گھن دے برائیاں. فرشتے صرف اساڈیاں نیکیاں پڑھ سکدن اور لوح محفوظ دوتے نیکیاں دیکھ سکدن لکھی ہوئیاں. فرشتے اللہ تعالیٰ نو عرض کر دن یا اللہ ایک یہ جی تیری مخلوق ہے کہ جیڑی خیر اور شر دا مجموعہ ہے. ایک یہ جی تیری مخلوق ہے جڑے شیطان دے حملے اور نرغے دے وچ راندی ہے. ایک یہ جی تیری مخلوق ہے جس نو تیں نفسانی خواہشات بھی دتیاں ہیں. ایک یہ جی تیری مخلوق ہے جس نو تیں نفس بھی انہاں دے نال لایا ہے خواہش دا. اس دے باوجود بھی یہ وات بھی برائیاں نہیں کریں دے، صرف اور صرف نیکیاں کریں دیں کیونکہ انہاں دے سامنے برائیاں چھپا دیتیاں ویندیاں. یا اللہ اس مخلوق دی زیارت کرن واسطے چونکہ اج دی رات فرشتاں دا نازل تھیمنا یہ قرآن تو ثابت ہے. وت آدن فرشتے یا اللہ اج دی رات سانو اجازت دے اسا زمین دوتے وانج کے اس اعلیٰ مخلوق دی اور اس اشرف مخلوق دی زیارت کرنا چاہتے ہیں. تو گویا فرشتے ساری زیارت واسطے آندن، ساری تھوڑی زیارت واسطے آندن کیونکہ اللہ تبارک و تعالی عیب برائیاں اور خطامہ یہ اللہ تعالی چھپا گیا ہے. دوسری وجہ کہ وہ فرشتہ دے آمن دی فرمایا دوسری وجہ فرشتہ دے آمن دی اے وے کہ فرشتے کیوں آندن. روز ازل دے وچ اللہ تعالی نے اسانو پیدا کرن دا ارادہ کیتا سانو تو فرشتہ نے آکا نحنو نسبحو بحمدک و نقدس لک. وہ پہلے بھی قرآن آئی کہ فرشتہ دا نزول یہ بھی قرآن ہے. یا اللہ اس نو پیدا نہ کر انسان نو اس واسطے میں یفسک الدماء یہ خون ریزی کرے سی، آپ بھڑ سی جانورن بھڑے سی ککڑا نو یہ خون ریزی کرے سی. کڈاں آپ بھڑ کے خون وہے سی تے کڈاں ککڑن بھڑا کے خون وہے سی. الدماء دم تو ہے اس واسطے سنو پیدا نہ کر. یہ زمین دو تے ویسی تا قتل و غارت دا بازار گرم کرے سی. ہکے ہکے ڈگری دو تے دو دو قتل کروے سی. ہکے ہکے جگہ دو تے چار چار قتل کروے سی. اس واسطے سنو پیدا نہ کر. اللہ تبارک و تعالی نے فرمایا پھر فرشتہ نے آکا نحنو نسبحو بحمدک یا اللہ اساں تیری تسبیح واسطے کافی ہے اس نو پیدا نہ کر. اس واسطے کہ بہت زیادہ جرم اور گناہ کرے سی. آج دی رات مخلوق اللہ تبارک و تعالی دی مسلمان آج دی رات جاگ دیئے. مسلمان آج دی رات عبادت دے وچ ریاضت دے وچ شب بیداری دے وچ پاکیزہ افکاری دے وچ زندہ داری دے وچ گزار دن. اللہ اللہ کر دن، تسبیح کر دن، تلاوت کر دن، درود شریف پڑھ دن، صلاۃ و تسبیح پڑھ دن، قرآن شریف پڑھ دن، سورۃ یاسین پڑھ دہن اور آیت کریمہ پڑھ دہن، اسماء جمالیہ دا ورد کریں دن. اللہ تبارک و تعالی فرشتن بھیج دیں دے. جس انسان دوتے تساں اعتراض کیتا ہے کہ اس نو پیدا نہ کر اس واسطے کہ اس نیکیاں نہیں کرنیاں اس برائیاں ہی برائیاں کرنیاں. آج دی رات ونیو زمین دوتے ون کے مشاہدہ کر رہا ہو اپنی اکھاں نال کہ دیکھو کنیے سجدے دے وچ سر رکھ کے سجدے دے وچ سر جھکا کے میں وحدہ لا شریک دے ذکر دے وچ مشغول اور مصروف ہے. یہ آج دی رات اس واسطے فرشتہ دا نزول تھیندے فرشتے نازل تھیندن فرشتے آندن. کس واسطے آندن؟
اس واسطے آندے کہ ساری عبادت دیکھن واسطے. دو اج دی رات دی عبادات دے وچ صلاۃ و تسبیح بھی ہے. الحمد شریف تو پہلے 15 مرتبہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر وت الحمد شریف وت کل شریف وت اس تو بعد 10 مرتبہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ہیں جی 5 ہو گیا. وت رکوع دے وچ 10 مرتبہ یہ تسبیح وت سمع اللہ لمن حمد ربنا لک الحمد آ کے وت 10 مرتبہ یہ تسبیح وت پہلے سجدے دے وچ تسبیح وت دو سجداں دے وچالے وت 10 دفعہ وت دوجے سجدے دے وچ 10 مرتبہ 75 مرتبہ ایک رکعت دے وچ بڑھنی چاہیے. 75 مرتبہ ایک رکعت دے وچ 15 مرتبہ پہلے 10 مرتبہ ہیں جی الحمد شریف تو بعد 15 اور 10 25 10 مرتبہ رکوع دے وچ 25 تے 10 35 10 مرتبہ سامع اللہ دے وچ 35 تے 10 45 10 مرتبہ پہلے سجدے دے وچ 45 تے 10 55 ہیں جی 10 مرتبہ دو سجداں دے درمیان 55 تے 10 65 10 مرتبہ دوجے سجدے دے وچ 3 مرتبہ سبحان ربی الاعلی تو بعد 65 تے 10 75 مرتبہ ایک رکعت دے وچ جڑی ہے وہ تسبیح اے بندہ کیا جی پڑھ چھوڑے. تو فرمایا گیا کہ اگر اے صلاۃ و تسبیح زندگی دے اندر ایک مرتبہ پڑھی گئی ہے زندگی دے اندر تا اس دیاں خطاواں نو ختم کرن واسطے ایک مرتبہ بھی صلاۃ و تسبیح کافی اور شافی ہو سی ایک مرتبہ. لہذا آج دی رات کوئی اور مصروفیت نہیں بندے دی بس اس جاگن دے بہانے دے اتے بندہ یہ صلاۃ و تسبیح پڑھ چھوڑے تو یہ بھی آج دی رات دی عبادات دے وچوں بہت عظیم عبادت ہے. اور آج دی رات دی عبادات دے وچوں لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یونس علیہ السلام دے اتے مشکل آئی تو یونس علیہ السلام دے اتے اللہ تبارک و تعالی نے جس وقت امتحان پایا تو انہوں نے اس آیت دا ورد کیتا انہوں دا امتحان انہوں دی ازمائش ختم ہو گئی. لہٰذا زندگی دے وچ رکاوٹاں زندگی دے وچ مسائل زندگی دے وچ مشکلات زندگی دے وچ معاملات دا اتار چڑھاؤ نشیب و فراز یہ آندا رہندا ہے. نبیاں دیاں زندگیاں دے وچ بھی آیا انبیاء دیاں زندگیاں دے وچ بھی آیا لیکن جڑی جہاں تے بیماری ہوئے اتھے علاج بھی ہوں دے جتھے مریض ہوئے اتھے حکیم بھی ہوں دے جڑی جگہ دے اتھے مریض ہوئے اتھے طبیب بھی ہوں دے. تو اللہ تبارک و تعالی نے ہر رکاوٹ اور ہر مسئلے اور ہر مشکل دا حل قرآن شریف دی اس آیت دے وچ رکھ دیتا کہ حضرت یونس علیہ السلام ایک رات دا اندھیرا جمع تھی گیا بیا مچھلی دے پیٹ دا اندھیرا جمع تھی گیا بیا اس مچھلی نو بئی مچھلی کھا گئی وقت اس دا اندھیرا جمع تھی گیا بیا وہ مچھلی دریا دی تہ چ لگی گئی اس دا اندھیرا جمع تھی گیا. رات دا اندھیرا ایک مچھلی پہلی دا 2 دوسری مچھلی دا 3 دریا دی تہ دی اندھیرا 4 ظلمتاں 4 امتحان 4 اندھیرے جمع تھی گئے نبی دے اتے. اللہ تعالیٰ نے فرمایا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اس دا ورد کر حضرت یونس علیہ السلام اس دا ورد کردے جڑی مخصوص تعداد آئی 313 مرتبہ جس وقت وہ مکمل تھی رات بھی چھٹ ہو گئی. پہلی مچھلی نے دوجی مچھلی نے بھی اگل چھوڑا حضرت یونس علیہ السلام نو اللہ نے طاقت دیتی دریا چو بھی تیر کے باہر نکل آئے سمندر اور دریا دے کنارے دوتے آ گئے. یا اللہ یہ میری طاقت دا کمال نہیں یہ اگر کمال ہے تو تیرے ذکر اذکار تے تسبیح تے تحلیل دا کمال ہے. نبیان دے اتے بھی مشکلات آندیاں رہیاں تے انہوں نے بھی کیا کیتا اللہ تبارک و تعالی دی طرف رجوع کیتا رجوع الاللہ اللہ تبارک و تعالی نے کیتا. تو فرمایا گیا کہ اس وقت ہے جی وقت لگے لیکن چلو آج دی رات لگ گئی لہذا صلاۃ و تسبیح او ہو گئی اور اے تسبیح اے ہو گئی. یہ مشکلات دے حل واسطے ایک مجرب وظیفہ ذکر کیتا گیا ہے جڑا نبی دا آزمودہ ہے پیغمبر دا آزمودہ ہے. اگر روڈاں دوتے باون والا کوئی توتا چائی بیٹھا ہے
کوئی تختیاں چاہی بیٹھے، کوئی کئی شے چاہی بیٹھے اور وہ سکے چاہی بیٹھے تے او کیا دے اے کرو تے اے کرو تے مسئلہ حل تھی ویسی تے کچھ لوگ مان کے تے گھر آ کے تے وہ کریں دن کیوں اس واسطے جی اس آکھ ہے بھئی اس دے ہوتے تو اعتماد کریں دے تے نبی آدھا پہ بھئی اے کر کیونکہ میڈا کیتا ہویا مسئلہ ہے اے تو کر تے تیرے مسائل حل تھی سن وقت سانو انہاں دی گال نہیں مننی چاہیے دی اللہ تے اللہ دے نبی دی گال تسلیم کرنی چاہیے دی. فرمایا گیا اس رات دیاں عبادات دی وچ آ گئی اور فرمایا گیا کہ قیامت والے دن جڑی پکار تھی سی بندے دی وہ کس دے اتے پکار تھی سی سڈا ویسی بندے نو بلایا ویسی بندے نو آؤ ہن کنیے بلایا ویسی نا کنیے چایا ویسی فرمایا قیامت والے دی جڑا نا چوی سی وہ بندے دا اپنا نا نہ چوی سی. قرآن شریف دے وچ دو مزلی قرآن ہے تریجا مسئلہ قرآن دے وچ یوم ندعو کل اناس بامامہم امام دے نا تے پکارو سی امام دے نا تے امام دا نا جس امام دے پچھو تسا نمازاں پڑھیاں کسرت نال ایک تے ویندی لنگدی ٹپ دی جاتے ایک جڑا مستقل بندے دا امام ہے اور مستقل وہ نماز پڑھ دے جس امام دے پچھو اس امام دے نا دو تے پکارو سی کہ اس امام دے پچھو نماز پڑھن والے ہو اس امام دے پچھو نماز پڑھن والے ہو جس دے پچھو بھی اکرم ہے اسلم ہے مظہر ہے جو بھی ہے اس دا نا چوی سی اور اس تو بعد پھر جڑے پچھو اس دا نماز پڑھن والے اس انہوں نے پتہ لگ ویسی کہ ساڑے امام دا نا پہ چوید ہے. اس واسطے امام بھی ہونا چاہیے اے جیاں جڑا ظاہر دا بھی صاف ہوئے یعنی کپڑے اس دے صاف ہوئے کوئی نجاست نہ لگی ہوئی ہوئے اگر نجاست لگی ہوئی تو بات نہیں تھی نا نماز ظاہر دا بھی صاف ہوئے تے دل دا بھی صاف ہوئے دل بھی اس دا میلہ نہ ہوئے کسے دے بارے بغض کینہ حسد کسے قسم نہ بھی باطن بھی صاف تے ظاہر بھی صاف کیوں اس واسطے کہ امام دا نا چویچے تے جس امام دا اندر میلہ ہویا تو اس دا دراک مار کے پہلے دوزخ چ وجنا ہے تے اکثر جڑا انجن پٹڑی تو لاہ گیا تا ڈبے تے منزل مقصود تے پہنچ ہی نہیں سکدے یہ تو اس امام دے پچھو نماز پڑھ دے رہے ہو جڑا دوزخ چ گیا پیا ہے اپنے امام دا حال دے گنو وطن تھوڑا کیے تھی سی تسا آپ کیا جی سمجھ گنو اگر قیامت تل دیر ایسا نہ آکھا گیا وات کے بڑھ سی اس واسطے ایسے امام پکڑو جنہاں دا اندر ہے جی اجلا ہوئے اندر باطن صاف ہوئے روحانیاں بیماریاں تو پاک ہوئے او دے اندر کسے قسم دی روحانی بیماری نہ ہوئے ایک جسمانی بیماری نزلہ زکام کھانسی بخار یہ جسمانی بیماری ہے بغض حسد کینہ ہے جی منافقت یہ کڑیاں بیماری ہیں یہ باطنی بیماری ہیں فرمایا روحانی بیماری ہیں جسم نو تو اہمیت دیندہ ہے کہ میرے جسم نو کوئی بیماری نہ لگے تے روح نو کیوں نہیں اہمیت دیندہ کہ روح نو بیماری نہ لگے روح کمزور ہو گئی آج او دی وجہ کے وے کہ روح بیماریاں جکڑی ہوئی ہے اگر جسم بیماریاں دے وچ جکڑ ویسی تو جسم کمزور تھی ویندے تے روح بیماریاں جکڑی گئی تو روح شودی تک کمزور ہو سی روحی تک کمزور ہو سی اس واسطے روحانی بیماریاں تو بھی انسان نو اپنے آپ نو بچاونا چاہیے دے. دوسرا یوم ندعو کل اناس بامامہم اکہ اس امام تو مراد کے وے فقہ دا امام ہر بندے نو امام دے نا تے پکارا ویسی مسجد دا امام اکہ نہیں بلکہ اس دوجی تفسیر قرآن دی فرمایا اس امام تو مراد فقہ دا امام ہیں جی اسانا جڑا امام فقہ دا وہ کیڑا ہے امام اعظم ابو حنیفہ کہندہ امام شافی کہندہ امام محمد بن حنبل کہندہ ٹھیک ہے کہ نہیں جی امام مالک یہ چار فقہ دے امام ہیں تے کچھ لوگ اے جے بھی ہیں کہ جڑے اوکا کہیں امام نو منیندی نہیں وہ آدھن کہ صرف سارے آستے حدیث کافی ہے رسول اللہ دی اسا تقلید دے قائل لائے امام اعظم نو نہیں مندے امام شافی امام احمد امام مالک کہیں امام نو نہیں مندے وہ آدھن حدیث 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 انہوں نے سمجھاؤ بھئی امام بخاری رحمت اللہ علیہ خود آپ شافی المسلک آئی امام بخاری خود آپ امام شافی دا مقلد آئی تو آدھا ہے کہ میں صرف بخاری منے ساں کہیں امام نو نہ منے دا تو امام بخاری تا آپ امام شافی دا مقلد آئی امام بخاری دا امام جڑائی وہ امام شافی آئی امام بخاری شافی
المسلک آئی، شافی المذہب آئی، شافی المسلک یعنی امام بخاری دا امام شافی آئی، امام شافی تا فقہ دے امام دے نا تے پکارا ویسی قیامت والے دن دو تے تیسری تفسیر کے وے کہ یوم ندعو کل اناسم بے امامہم اے بے اعمالہم، جڑی اصل تفسیر تھوڑا سمجھاونی آئی، اے بے اعمالہم عملان دے نا تے پکارا ویسی، عملان دے نا تے یعنی جس وقت بندے دی پکار ہو سی اس دا جڑا عمل ہو سی زندگی دا، جس دے ہوتے اس توبہ تیب نہیں کیتی تے اسے عمل دے ہوتے اس نو موت آئیے. فرمایا اگر اچھا ہے تا اچھے عمل دے نا تے، اگر برا ہے تا برے عمل دے نا تے. اے شراب پیمن والے ہو آ جاؤ، تھوڑا حساب و کتاب شروع ہون والا ہے. اے جوا کھیڈن والے ہو تسی آ جاؤ، تھوڑا حساب کتاب شروع ہون والا ہے. اے ہیں جی یہ برے عمل آ گئے تے جڑے اچھے عمل والے خوش نصیب ہو سن، اعلیٰ مقدر والے ہو سن، انہاں دی پکار ہو سی اے رب دا قرآن پڑھن والے ہو، اے محمد الرسول اللہ تے درود و سلام پڑھن والے ہو، اے تسبیح و تحلیل کرن والے ہو، اے نمازاں پڑھن والے ہو، اے 27 رمضان المبارک دی رات نو جاگن والے ہو آ جاؤ، تھوڑا حساب و کتاب دا سلسلہ پیا شروع ہوندے. ہن تو آپ دیکھ لے انہاں نو بلایا گیا تے جوئے دے نا تے، انہاں نو بلایا گیا تے شراب دے نا تے، انہاں نو بلایا گیا تے زنا والی پارٹی دے اندر، انہاں نو بلایا گیا تے خبائث دے اندر تے مفاسد دے اندر تے برائیاں دے اندر تے خطاماں دے اندر تے گناہاں دے اندر. تے کتنی اعلیٰ ہے جی عزت بن گئی اس بندے دی کہ جس نو بلایا گیا تے قرآن دے نا تے، درود و سلام دے نا تے، یا کڈاں اس اذان دیتی تا اذان دے نا تے، اچھے عملاں دے نا تے اس نو پکارا گیا بلایا گیا. بس فرمایا قیامت والے دن ہر بندے نو اپنے عمل دی بنیاد تے پکارا جائے گا. یعنی شراب پیمن والاں دا جلے ذکر ہو سی، جتنے شرابی ہو سن اٹھ ویسن تے جمع ہو ویسن، اتھے اللہ دی نظر تو تے اتھے بھی کوئی بندہ چھپ نہیں سکدا. کوئی یہ تا نہیں آگ سکتا نا میں نہ اٹھی سا جی، کنجے نہ اٹھی سے، ہر شاہ جو لکھی پئی ہو سی. شرابی وکھرے، زانی وکھرے، چور وکھرے، ڈاکو وکھرے، جوا خور وکھرے ہیں جی، مرغ بازی کرن والے، کبوتر بازی کرن والے، جلد بازی کرن والے، سود بازی کرن والے، ساراں دی پارٹی وکھری ہو سی. تے قرآن پڑھن والے، صلاۃ و تسبیح پڑھن والے، نمازاں پڑھن والے ہیں جی. پیر نصیر الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کہ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، نور آنکھوں پہ تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے. اے کتنی خوش نصیبی ہے کہ اے ساڑا نا انچ ویچے. چلو انج سمجھ نہ سی تو انج آوے سی. اگر اس چھوٹی جتنی محفل دے وچ کوئی کہنو آکھے اوے بیڑا رکھن والا اورے آ، اوے سگریٹ پیون والا کھڑا ہو جا، وہ آکسی یار تے چنگی نہیں کیتی، بھاویں سچو مچوں بھی بیڑا وہ رکھ دے، سچو مچوں بھی سگریٹ پین دے، لیکن وہ باہر نکل کے آکسی تے چنگی نہیں کیتی، اس واسطے تے بھری محفل یار ایک کیا کہ بیڑا رکھن والا تے نہ نہیں چاہے. چھوٹی محفل ہے اور بیڑا اور سگریٹ گناہ کبیرہ نہیں گناہ کبیرہ. کہیں عالم مفتی کل پوچھ گئے اسراف اور فضول خرچی چاہ سکتے ہیں، گناہ کبیرہ نہیں. کہیں عالم کہیں مفتی کہیں فتاوے والے نہیں لکھا. تو اے او جی شے ہے جڑی گناہ کبیرہ بھی نیا تے ہیں جی محفلی چھوٹی ہے تے وقت کیا جی بندے اس دا نا اس انداز دے وچ آئے تو اس نو چنگا نہیں لگا. تے قیامت تل یار ایڈی وڈی محفل تے گناہ کبیرے دے سر تے تعارف تھیندا پہ ہوئے. اتنی وڈی محفل وچ گناہ کبیرے دے سر دو تے پکارا ونجے اوے شرابی اتھے آ جا. نبی، پیغمبر، رسول، اولو العزم، اولیاء، اغواس، اقطاب، ابدال سب دیکھنے والے ہوں. پھر اے تو سوچ
کہ چھوٹی جتنی ایک بندے دے وچ کیا جی کوہتائی ہے، اگر اس دا ذکر عام جی محفل وچ کیتا ونجے تو بندے دا سر جھک ویندا ہے، تے اتنی بڑی محفل دے وچ وڈے گناہاں دے سر تے پکارا گیا۔ اس واسطے فرمایا آج دی رات توبہ دی رات ہے، وہ پہلے جتنے گناہ انہوں نے سارا تو تائبوں ویسے نہ تائب من الذنب کم اللہ ذنب لہو، اگر توبہ ہو ویسی تے وقت کوئی مسئلہ نہیں ہے کہ وقت جتنے گناہ ہیں انہاں دے نا دوتے نہ پکارو سی، بلکہ توبہ تو بعد جڑے اچھے عمل شروع ہو سن انہاں اچھے عملان دی بنیاد دوتے پکارو سی۔ سبحان اللہ۔ اے آ گئی پہلی تفسیر مسجد دے امام دے نا تے، دوجی تفسیر فقہ دے امام دے نا تے، تریجی تفسیر نہیں امام تو مراد اعمال۔ قرآن دی تفسیر کرنا سوکھی نہیں، رب دی کتاب دی تفسیر کنجے سوکھی ہو سی۔ ایک بندے نو خواب آ گیا ہے راتی تے خواب دی تہ تک پہنچنا مشکل ہے، تے اللہ دی کتاب دی تہ تک پہنچنا کنجے آسان ہو سی۔ خواب دی تہ تک پہنچنا مشکل، خواب آج افراد تفرید دا شکار، خواب دا سامن والا بھی تے خواب دی اگو کی آجی تعبیر کرن والا بھی اوہی اپنے جان او بھی، تو فرمایا خواب اترائے قسم دے، پہلا خواب نفس دے طرفوں، فرمایا دوجا خواب ہیں جی شیطان دے طرفوں، اور تیسرا خواب بندے دے ملائکہ اور فرشتوں دے طرفوں۔ خیال جس نو نفس دا آکھا گیا ہے، خیال پہلا خواب ہے، دن نو بندہ جڑا ہے کام کریں دے، راتی بندہ سم دے تے اوہے والا نیندر دے وچ دوبارہ رپیٹ تھی من لگ ویندن، اس نو آدن خیال والا خواب۔ اس دی بھی کوئی اہمیت نہیں، جڑا کم دین کرے سی راتی دیکھ سی، اس دی کوئی تعبیر نہیں۔ دوجا ہے شیطانی خواب، شیطانی خواب نفسانی، جس دے وچ غلط چیزاں جس نو مقصد ہے کہ دے دا ہے بریاں چیزاں جس نو آکھ سکدے ہو، او دے بارے آکھا گیا کہ ترائے مرتبہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھ کے کھبے پاسے تھوکو سٹ دے وے، اے شیطانی خواب ہے، اس دا تعلق بھی تعبیر نال نہیں، صرف ایک خواب ہے فرشتاں دے طرفوں ملائکہ دے طرف جڑا خواب آندا ہے اس دی تعبیر ہے، او فرمایا گیا کہ او بھی آسان نہیں، او بھی مشکل ہے۔ تا خواب ایک انسان دے تے کتاب خدا دیے، اگر انسان دا خواب نیندر ایک سب تو لوز پینٹ آکھ، نیندر ایک سب تو عام اور سب تو ادنا صفت آکھ، اے انسان دی ادنا صفت ہے نیندر، جلے سام ویندا تو اس لئے کوئی اس نو پتہ نہیں ہوندا، انسان دی ادنا صفت تک پہنچنا مشکل ہے، اللہ دی اعلیٰ کتاب تک پہنچنا کنی آسان ہو سی۔ اس واسطے فرمایا اس آیت دی تیسری تفسیر ہے، اس واسطے عمل اچھے، توبہ ہو گیا تو پھر ٹھیک ہے۔ محمود و عیاض جس دا تذکر علامہ اقبال بھی کیتا، سلطان محمود اس اپنے وزیر نو عیاض نو بڑا اس نے کیا جی قربے چ رکھا ہویا آئی، لوگاں کئی سنو تو کہیں کیوں قربے چ رکھا ہویا ہے، اس دی وجہ کے وے بنا جڑے ہور اس دے ہواری ہن جڑے لوگ ہن انہاں کہا کہ تو عیاض نال محبت زیادہ کیوں کردا، اس دی وجہ کے وے، اس آکھا کل آویاں میں دسا دے ساں، کل جس وقت ہوئی بھرے ہوئے تالاب دے وچ بادشاہ محمود نے سکہ سٹا، اس آکھا جتنے وزیر کھڑے ہن، اس آکھا اس دے وچ عیاض سمیت سکہ میں سٹا ہے، اس لئے سکہ دا دور آئی، سکہ سٹا ہے، اس دے وچ داخل تھیو تے اے سکہ من کاٹ کے دے ہوئے کوئی بندہ، لیکن اس دے کپڑے سننے نہ تھی وین، اس دے کپڑے سننے نہ تھی وین، وچ داخل تھی وے پانی دے تے سکہ کاٹ کے دے وے، سکہ کاٹ کے دے وے ایک تے کپڑے اس دے سننے نہ تھی وین، کیڑا بندہ ہے؟ سارے پچھا ہٹ گئے، انہاں کہا نہیں ایک نہیں ہو سکتا بے پانی جے داخل تھی وے تے کپڑے سننے نہ تھی وین۔ عیاض وزیر چھلانگ مار دیتی، اس چھلانگ ماری وہ سکہ باہر کاٹ کے آیا، جلے باہر وہ سکہ بادشاہ نو پیش کیتا، انہاں کہا جی اے سکہ تک ہن آیا لیکن کپڑے تا سننے کی تھی ود ہے۔ عیاض وزیر نو بادشاہ مخاطب تھی ہے کہ کپڑے تا سننے میں تا کئی وی چھلانگ مار سکہ کاٹ کپڑے گلے نہ تھی وین۔ اس عیاض وزیرہ کا اے بادشاہ سلامت دو تڑے حکمن، ایک تڑا حکم آئی سکہ کاٹ کے دے بچو تلاب دے، دوسرا تڑا حکم آئی کہ کپڑے سننے نہیں کرنے، دو تڑے حکمن، ایک میرے واسے چاہی ایک میرے واسے کوئی نہیں، میرے واسے چاہی سکہ کاٹ کے دے ونا او میں کاٹ کے دے دیتے، اے میرے واسے کوئی نہیں بھئی میں پانی دے وچ داخل تھی وہاں تے کپڑے ہی سننے نہ تھی ون، اس واسطے اس دی تیرے کول میں معافی منگنا تو من معافی دے چاہ،
بادشاہ کا میں تن معاف کر دیتا ہے۔ فرمایا کہ اس ہیں جی واقعے تو صوفیاء صوفی لوگاں نے فقیر لوگاں نے انہوں نے نتیجہ ماخوذ کیتا ہے، انہوں نے کہا دیکھو وہ اس واسطے اس دے قربے چاہ گیا کہ اس نے اس بادشاہ دے کل معافی منگی دی تے او دور رہ گئے اس واسطے کہ انہاں بادشاہ دے کل معافی نہیں منگی، جرم تھی گیا تے خطا تھی گیا تے دنیا دے عارضی بادشاہ دے کول اگر بندہ معافی منگے او معاف کر سکتا ہے۔ او بادشاہ حقیقی ہے، او وحدہ لا شریک ہے، او اللہ تبارک و تعالی کل کائنات دا رب ہے، پالن والا ہے۔ اگر اس دے کول بھی اج دی مبارک و مقدس رات کوئی بندہ آنسو بہا کے معافی منگتا ہے تو او وحدہ لا شریک اج دی رات معافی دے خزانے بھی وا کر دیندے تے کھول دیندے۔ پیر نصیر الدین شاہ صاحب رحمت اللہ علیہ اسے واسطے فرمایا کہ آج دی رات خدا دی رحمت آواز دے دیے کہ دروازہ رحمت کھٹ کھٹائے تو صحیح، اللہ دی رحمت آ دیے آج دی رات دروازہ رحمت کھٹ کھٹائے تو صحیح، دل میں جو مقاصد ہیں بتائے تو صحیح، منہ مانگی مرادوں سے بھروں گا جھولی، در پر بھی میرے کوئی آئے تو صحیح، دفتر اعمال تیرا سیاہ ہے یا دھلا ہے آجا، مالک تیرا فضل پہ تلا ہے آجا، مایوس نہ ہو اپنے گناہوں کو دیکھ کر، دروازہ رحمت کا کھلا ہے آجا۔ اس واسطے فرمایا ہے معافی اور توبہ دی رات ہے، اج دی رات دی عبادات دے وچوں اے بھی ایک عبادت ہے توبہ کرنا توبہ کرنا توبہ کرنا۔ فرمایا اللہ تبارک و تعالیٰ نو تسبیح دی آواز تو زیادہ گناہگار دی آنکھیں چو نکلن والا آنسو اے زیادہ محبوب ہے۔ ایک پاسو تسبیح دی آواز بیان دیئے، ایک پاسو تسبیح دا دانا پی اٹھان دے، بے پاسو گناہگار دی آنکھیں چو آنسو پی اٹھان دے، تسبیح دے دانے تو زیادہ گناہگار دے آنکھ دی آنسو دی اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر قدر و قیمت زیادہ ہے۔ اس واسطے اے آنسو جڑا ہے اے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ بہت زیادہ محبوب ہے۔ فرمایا قطرۃ دم تحراق فی سبیل اللہ وقطرۃ دم من خشیت اللہ تعالی۔ فرمایا ایک او خون دا قطرہ، اللہ نو دو قطرے پسند ہیں، ایک او خون دا قطرہ جڑا شہید دا فوجی دا سرحد تے کھڑا ہے، مومن مسلمان ہوئے سرحد تے کھڑا ہے تے شہید ہوندے وقت خون دا پہلا قطرہ تحراق فی سبیل اللہ، جڑا اس اللہ دی رضا واسطے اپنے ملک دے تحفظ اور حفاظت واسطے امن و امان دی خاطر مینو تسا جو کچھ کر سکتے ہو اس تو اگاں تھا نہ گزرن دیندا۔ شہید کے خون کا پہلا قطرہ اللہ تبارک و تعالیٰ نو بہت زیادہ محبوب ہے۔ ایک قطرہ تے بیا کیڑا قطرہ آب زمزم دے پانی دا نہیں، فرمایا ہیں جی من خشیت اللہ تعالی، 27 رمضان المبارک دی رات من خشیت اللہ تعالی اپنے ماضی نو یاد کر کے گزرے ہوئے زمانے نو کوتاہیاں نو خطاواں نو غلطیاں نو جرم نو گناہاں نو صغائر کبائر سب نو یاد کر کے جڑا آج دی رات اکھ دے وچوں آنسو دا قطرہ گرسی، اے قطرہ بھی اللہ تبارک و تعالی نو شہید دے خون دی طرح محبوب اور پیارا ہے۔ سبحان اللہ۔ اے آج دی رات دی اے اہمیت ہے۔ تو فرمایا گی اگلی تفسیر 5 تفسیریں ترائے ہو گئیاں تے چوتھی ہے جی یوم ندعو کل اناس بامامہم، اکیس امام تو مراد کیوے، اکیس امام تو مراد عیب نبیہم، عیب نبیہم، امام تو مراد جڑا سارے نبیاں دا امام ہے، امام تو مراد جڑا بیت المقدس دے اندر سارے نبیاں نو جس نے امامت کرائی آئی، اس امام دے نام دے پکارا ویسی موسیٰ علیہ السلام دی امت نو موسیٰ علیہ السلام دے نام تے پکارا جائے گا، عیسیٰ علیہ السلام دی امت نو عیسیٰ علیہ السلام دے نام تے پکارا جائے گا، آدم علیہ السلام دی امت نو آدم علیہ السلام دے نام تے پکارا جائے گا، تے محمد الرسول اللہ دی خوش نصیب امت نو اسانو اور تھوانو محمد الرسول اللہ دے نام دے پکارا جائے گا۔ اے موسیٰ علیہ السلام دے امتیو، اے عیسیٰ علیہ السلام دے امتیو، اے یحییٰ علیہ السلام دے امتیو، تے جلے سادہ تھوڑا وارا آیا، جلے سادہ تھوڑا وارا آیا تو وات کہندے نام دے پکارا ویسی محبوب مصطفیٰ مکین گنبد خضرا حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات والا صفات دے نام دے پکارا ویسی
حضور صلی اللہ علیہ وسلم دے نام تے پکارا ویسی آکے کیوں آکے اس امام تو مراد صرف مسجد دا امام نہیں، اس امام تو مراد صرف فقہ دا امام نہیں، اس امام تو مراد جڑا اللہ تبارک و تعالیٰ تو بعد ساری کائنات دے وچوں عزتاں تے عظمتاں دے وچوں سب تو اعلیٰ تے افضل، سب تو اعلیٰ تے افضل او کون؟ او محبوب مصطفیٰ دی ذات۔ کملی والے آقا دا ظہور ہو گیا، دیکھ لو زمانہ نور و نور ہو گیا، کملی والے آقا دا ظہور ہو گیا، دیکھ لو زمانہ نور و نور۔ چمکیا جو عرشاں تے ستارہ بن کے، چمکیا جو عرشاں تے ستارہ بن کے، آیا او غریباں دا سہارا بن کے، سہارا بن کے، کفر دا اندھیرا فٹ دور ہو گیا، کفر دا اندھیرا فٹ دور ہو گیا، دیکھ لو زمانہ نور و نور ہو گیا۔ عرشاں والے عرشاں تو بھی آن لگ پے، عرشاں والے اس امام دے نام دو تے تیری تے میری پکار ہوے گی کہ عرشاں والے عرشاں تو بھی آن لگ پے، جھولا او دے یار دا جھولان لگ پے، جھولان لگ پے، وجد چ خود کوہ طور ہو گیا، وجد چ خود کوہ طور ہو گیا، دیکھ لو زمانہ نور و نور۔ ناصر آج رحمتاں لوٹائیاں جانیاں، ناصر آج رحمتاں لوٹائیاں جانیاں، جتھے کتھے خوشیاں منائیاں جانیاں، منائیاں جانیاں، تے خالی ہو سی جڑا مغرور ہو گیا، جڑا جھکسی نہیں، جڑا توبہ نہ کرے سی، مغروری دے وچ راسی، خالی ہو سی جڑا مغرور ہو گیا، دیکھ لو زمانہ نور و نور ہو گیا، کملی والے آقا دا ظہور ہو گیا، دیکھ لو زمانہ نور و نور ہو گیا۔ سبحان اللہ، اچھی آواز نال سبحان اللہ۔ محبوب صلی اللہ علیہ وسلم دے نام نامی اسم گرامی دوتے پکارو سی، تیری تے میری چار تفسیرہ مکمل، صرف میں قرآن دے وچ وچ بیٹھا باہر نہ گیا، تو فرمایا گیا کہ حضور صلی اللہ علیہ وسلم دے نام دوتے، فرمایا کیوں؟ آکے آپ صلی اللہ علیہ وسلم آئے تے شرک تے بدعت نو ختم کیتا، ختم کر دیتا۔ یہ حضور دے آمن دا مقصد بھی ہوئی، شرک بدعت بہت زیادہ پھیل گیا، اے اسادہ کی دے کہ اللہ تبارک و تعالیٰ دا اور کوئی شریک نہیں، اسا رسول اللہ علیہ السلام نو اللہ دا شریک نہیں منے دے بلکہ اللہ دا حبیب منے دے ہیں، اس واسطے کہ شریک اور حبیب دے اندر فرق کیا، شریک ادھے دا مالک ہوں دے، میرے دکان دے اندر اے بندہ میرے نال شریک، رقبے دے اندر اے شریک، نفع دے اندر اے شریک، نفع ادھو اتو ویندے، شریک ادھے دا مالک ہوں دے تے حبیب سارے دا مالک ہوں دے۔ محبوب صلی اللہ علیہ وسلم نو اسا شریک آکسوں، اللہ دا شریک آکسوں، تا حضور صلی اللہ علیہ وسلم دی شان کم ہو ویسی گھٹ ویسی، اس واسطے کہ ادھے دے مالک بن سن، شریک نصف دا مالک ہوں دے، اسا محبوب صلی اللہ علیہ وسلم نو وحدہ لا شریک دا شریک نہیں آکھا بلکہ اللہ تبارک و تعالیٰ دا حبیب آکھا ہے، تے اللہ تبارک و تعالیٰ نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نو اپنے اذن تے اجازت دے نال کل کائنات دا مالک بنا کے بھیجے۔ چار تے پنجویں اور آخری تفسیر، یوم ندعو کل اناس بامامہم، آؤ جڑی گل پہ کرداں، اولیاء نے بھی شرک تو منع کیتا ہے، مولانا جان محمد صاحب میبلوی انہاں دی گھر والی عورت نو گل بیٹھی کریں دی آئی، گھر دے وچ جویں عورتاں دیاں کہ سانو اساڈی گاں جوا رکھے، اے جویں عورت آدی ہے، کہ مقصد ہے یہ گاں سان جوائی پئیے، دودھ مکھ لسی گاں سان جوائی پئیے۔ مولانا جان محمد صاحب میبلوی اللہ تبارک و تعالیٰ دا ولی کامل آئی، پچھوں سن کے دے اسا کہ اچھا
گاں تن جوائی پئیے انہوں نے فوراً اس گاں نو ذبح کر دیتا تے اپنی عورت نو گھر والی نو مخاطب ہو کے آکا میں تیرے خدا نو ذبح کیتی وینا ہن دیکھاں پتہ لگدا ہے تو مردی ہے یا جیندی ہے 2 دناں تو بعد مولانا جان محمد صاحب میں بلوی اپنی عورت نو مخاطب ہوئے خدا تا تیرا ہو گیا ہے ذبح تے تو بیٹھی جیندی جو تو آدھی ہے میں نو تا گانپ جوایا ہویا ہے تے گاں تا آپ مر گئی ہے تو جیندی بیٹھی معلوم ہویا ہے تینو کوئی ہور ہستی جوامن والی ہے کوئی اور ہستی جمامن والی ہے ان قرآنن سیرت بہل جبالو او قطعت بہل اردو او کلم بہل موتا بل اللہ الامر جمیعا سارا امر اس کو لے بس اچھا آخری یوم ندعو کل اناس بامامہم اتھے آکے حضرت علی المرتضیٰ تفسیر مکا چھوڑی اس آکا مفتبے سٹیمپ شدہ مہر شدہ جس دوتے مہر لگی ہو یہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے طرف انہوں نے آکھا ہے کہ اس امام تو مراد مسجد دا امام نہیں فقہ دا امام نہیں اس امام تو مراد کہوے کہ قیامت والے دین جڑی پکار ہو سی بندہ دی او کیویں ہو سی بے اسماء اے امہاتہم ہر بندے دا نام او دی ماں دے نام دو تے اس بندے دی پکار ہو سی والدہ دے نام تے پکار ہو سی جس بندے نو بھی بلایا ویسی اس بندے دے والد دا نام چایا ویسی والد نو سیڈ تے والدہ دا نام پکارا ویسی والدہ دے نام دوتے جس بندے دی والدہ دا نام جیڑا بھی ہو سی اس بندے دا نام چاہ کے مت والدہ دا نام چایا ویسی رسول اللہ علیہ السلام نے فرمایا آج دی رات مبارک رات ہے اگر والدہ خدا ناراض ہے تو میں اس دا نسخہ بھی پہلے بیان کر چکا توبہ آنسو تے فرمایا اگر گھر دا مرشد ناراض ہے والدہ آج دی رات اس نو بھی راضی کرنا ہے اس واسطے کہ قیامت والے دن بے اسماء اے امہاتہم ماما دے نا تے پکارو سی تے حضور فرمایا اگر ماں ہوئی ناراض قیامت والے دن پکارو سی ماں دے نا تے او ایویں ہاتھ ہلا دے سی میڈا اس نال کوئی تعلق نہیں بات کے بڑھ میڈا اس نال کوئی تعلق نہیں حضور صلی اللہ علیہ وسلم خود آپ حدیث شریف دے وچ موجود ہے اصلاح معاشرہ اس سیاست لوگ بڑی تقریر پسند کریں دیں دور دور من سڑیں دیں بڑے بڑے پروگرام ہوتے کوئی کس تے بول دا ہے کوئی کس تے بول دا ہے اللہ دے فضل نال وڈیاں وڈیاں محفلاں دے وچ میں اصلاح معاشرہ تے بول دا فرمایا گیا کہ حضور صلی اللہ علیہ وسلم فرمایا میں گیا مینوں آکھا بس مکدے پے تھیں گل میں گیا میں نو آکھا ایک بندے دا روح نہیں نکلدا نوجوان خاص کر میں نے مخاطبین ہیں روح نہیں نکلدا حضور چلے گئے چلو روح نہیں نکلدا تو ویندے آئے جلے گئے ادھر روح دا مسئلہ ای سکرات مشکل حضور نے پوچھا کہ مسئلہ ہے اس کا جی مسئلہ اے وے کہ آخری وقت والدہ میں نو اے بددعا دیتی آئی میں نے کوئی بے ادبی ہوئی آئی تے اس کا جی میں نو اوکھا کیتا ہی آخری وقت تو میں اوکھاؤں میں حضور صلی اللہ علیہ وسلم واپس والا ہے یا رسول اللہ انہو مستجاب الدعوات تھوڑے بارے تا مومنہ تے کافران دا مشترکہ کی دے کہ تھوڑی زبان ہلن دی دیر ہوں دیئے انہوں اللہ تبارک و تعالیٰ دے طرفوں شرف قبولیت دی دیر نہیں ہوں دی ادھر زبان سے نکلی ادھر قبول ہوئی مہربانی کرو میرے واسطے دعا کی دی ونجو اس واسطے اس بد دعا کی تی آئی والدہ کہ تساں دعا چکرو حضور فرمایا نہیں جس واسطے والدہ بد دعا کر چھوڑے محمد مصطفیٰ دی زبان دعا دی خاطر نہیں ہل سکتی پہلے گھر والے مرشد دے طرفوں دعا ہو سی پیچھے مدینے دے مرشد دے طرفوں دعا ہو سی جنہاں دوتے والدین راضی گئے انہاں دیاں عظمتاں تے شانہ فقرچ فقیرچ عظمتچ عزتچ یوں ہویاں تو فرمایا قیامت والے دن والدہ دینا تے پکار تے کیوں اسی والدہ دینا تے پکار دی وجہ کہوے حضرت علی کو لے ہی کہیں پچھا ایدی وجہ کہوے
حضرت علی فرمایا ایدی وجہ اے وے بھئی والدہ دے نا تے پکار اس آستے تھی سی اللہ تبارک و تعالی ستار العجوب عیب چھپامن والا ہے، عیب چھپامن والا ہے۔ فرض کیتا کہہ بندے دے نسب وچ شک ہوئے، ٹھیک ہے کہ نہیں، او دے کولو کوئی غلطی ہو گئی ہے والدہ کول، تو اگر پیو دے نا تے پکارا ویسی تا قیامت تل دیار تا اصلی پیو دا نا چاہیا ویسی، اور معاشرے دے وچ لوگاں دے وچ اس نے ہور مشہور کر رکھا ہے، تو فرمایا اس دا اے راز اے عیب کھل ویسی تھڈو ماں دے نا تے پکارو بھئی کہندے نسب وچ شک بھی ہووے تے سارا دے سامنے اللہ تبارک و تعالی فرماندا ہے میں نہ کھولاں، او غفار الذنوب گناہاں نو معاف فرماون والا بھی ہے تے ستار العیوب عیباں نو چھپاون والا بھی ہے۔ شیخ سعدی شرازی رحمت اللہ علیہ وہ آدھا ہے کہ دریا دے کنارے تے من اپنا شیخ مرشد ملا، اس لئے مرشدین جڑے ہوں دیان وہ کہیں مرید نو ملے نا تا کئی شے دین دیان، ہون معاملہ اللہ ماشاءاللہ برعکس تھی گئی ہے کہ تھائی مل ونجے کوئی پیر تو وہ کئی شے گھند ہے، اس لئے دیون آلی گالوں دی آئی، اس لئے دیون آئی، ہون برعکس تھی گئی ہے۔ اس شیخ سعدی نو آکا میں ایک شیطن دینا، کیڑی شے آکے ایک نصیحت، کیڑی نصیحت آکے مرا پیر دانائے مرشد شہاب دعا نصیحت برروے آپ یکے فارسی یکے آن کے برخیش خود بھی مباش دو ماں کے برغیر بد بھی مباش اکے آج دی رات دے مبارک پیغام یہ شیخ سعدی کہ تہیہ آج دی رات کر گھن یکے آن کے برخیش خود بھی مباش اپنیاں چنگائیاں در نہیں دیکھنا تے دوم آن کے برغیر بد بھی مباش تے دوجے ساتھی دیاں برائیاں در نہیں دیکھنا اپنیاں چنگائیاں نو ظاہر نہ کر تے دوجھاں دیاں برائیاں نو ظاہر نہ کر اپنیاں چنگائیاں نو چھپا کے رکھ سے تے دوجھاں دیاں برائیاں نو چھپا کے رکھ سے اللہ تبارک و تعالی خود تینو کامیابی اور کامرانی دے نال ہم کنار کر چھوڑے سی۔ اچھا حضرت علی فرمایا ایک وجہ تے آ گئی نسب والا کیا جی عیب چھپا راوے تے دوجھی وجہ کہ وے کیوں ماں دے نا تے پکارا گیا کہ اس واسطے حضرت عیسیٰ علیہ السلام دا باپ دے نا تے کیوں نہیں پکارا گیا ماں دے نا تے کیوں رکھی گئی پکار قیامت والے دن کہ اس واسطے کہ حضرت عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں عیسیٰ علیہ السلام دا باپ کوئی نہیں ایک قرآن شریف ہے عیسیٰ علیہ السلام بغیر باپ دے پیدا تھے اگر باپ دے نا تے پکار آندی پئی ہوئی تے عیسیٰ علیہ السلام دا تا باپ ہے کوئی نا بت عیسیٰ علیہ السلام دی پکار کنیے تھی سی اللہ تعالیٰ نے ایک عیسیٰ دی خاطر پوری مخلوق دا قانون بدل کے رکھ دیتا تے عیسیٰ علیہ السلام کونے مقتدی تے محمد رسول اللہ کونے عیسیٰ علیہ السلام دا امام جدہ مقتدیاں دی شان خدا وحدہ لا شریک دی بارگاہ دے وچ اتنی ہے امام دی شان کے ہو سی امام دی شان کے ہو سی حضور علیہ السلام دا مقام اور مرتبہ کے ہو سی اچھا تے یہ دو وجہ آ گئیاں کہ عیسیٰ علیہ السلام دی خاطر اللہ نے ماں دے نا تے پکار رکھی یا پیو دے نا تے نہیں رکھی دو کیا جی تریجہ حضرت علی المرتضی شیر خدا فرمائند ہے کہ ماں دے نا تے پکار کیوں رکھی گئی ہے کہ بے اسماء امہاتہم کہ اس واسطے کہ شرف الحسنین حضرت امام حسن تے حسین دی شان ودھاون واسطے ماما دے نا تے پکار رکھی گئی ہے کہ قیامت والے دن جلے امام حسن تے حسین دی واری آسی تے حضرت امام حسن تے حسین دی پکار حضرت فاطمہ دا نا چوی سی ایک کون حسن ہے تے کون حسین ہے دنیا دو تے حسن تے حسین تے ڈھگن ایک کیڑا حسن تے حسین ہے کہ او حسن تے حسین ہے جس دی والدہ نبی دی صحبزادی فاطمہ الزہرا حضرت فاطمہ دا نا چوی سی تو بات حضرت امام حسن تے حسین دی شان ود ویسی کیونکہ عام حسن تے حسین نہیں اے او حسن تے حسین ہے جس دی والدہ ماجدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ الزہرا تے او حسین کہ جس دے بارے شاعر آ گیا اسا کا سلام پھیرن تو بعد ناصر نماز ہوں دی ہے سب دی پوری سلام پھیرن تو بعد ناصر نماز ہوں دی ہے سب دی پوری تے حسین سجدے چ سر کٹایا حسین اج وی نماز وچ اس واسطے کہ حسین نے سجدے چ سر کٹایا ہے اللہ دے نبی نے فرمایا ہے کہ جیڑا بندہ
جس حالت فوت تھی سی اس سے حالت اٹھایا ویسی حضرت امام حسین سجدے دے وچ فوت تھے ہے شہید تھے ہے قیامت والے دن سجدے دی حالت اٹھایا ویسی تو فرمایا آج دی رات دا مبارک پیغام اے آ گیا کہ اللہ نو بھی راضی کرنا ہے تے رسول اللہ نو بھی راضی کرنا ہے تے اپنے دیگر احباب سمیت والدین دی رضامندی بھی اللہ تبارک و تعالی اور محبوب صلی اللہ علیہ وسلم دی رضامندی اور خوشنودی دا سبب اعظم ہے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم وصلی علیہ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا رب العالمین جو بے عمل نے اچھے کم کرنے کی توفیق عطا فرما جو بے روزگار نے روزگار صحیح سالم عطا فرما رزق حلال دی فراوانی اور وسعت عطا فرما گناہ صغیرہ کبیرہ تو بچن دی توفیق عطا فرما حضور صلی اللہ علیہ وسلم دی عشق و محبت دی خیرات نصیب فرما جڑے سا مسائل سنن بالخصوص آج دی رات دے متعلقہ ادو تے عمل پیرا ہون دی صحیح معنی دے اندر توفیق کامل اکمل مکمل نصیب فرما تمام جو آسمانی زمینی بیماریاں ہیں رکاوٹیں ہیں وباواں ہیں تمام مسلمان مرد عورتوں حفاظت کلی عطا فرما جو بیمار ان شفاء کاملہ عاجلہ دائمہ عطا فرما لا علاج مرضاں تو محفوظ فرما حادثات دی موت تو بھی محفوظ فرما اول آخر ظاہر باطن کل جز خیر فرما جڑے روزے رکھی بیٹھے ہیں انہوں نے اپنی بارگاہ قبول فرما جڑے نہیں رکھے انہوں نے رکھن دی توفیق کامل اکمل مکمل نصیب فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد و علی آلہ و صحابہ اجمعین.